یہ آپس ہی چاہیں تو جو منگے کوٹھی تے اللہ کوٹھی نہ دے تے اللہ فرماوے منگی کوٹھی تے میں جانا جیڑی سندا ودا قبر اندھاری ہے کیوں نہ ہووے اندے پیر علی دے نور نال اندی قبر کو روشن کر دے ماں تو نشا اے اللہ ان تیری اقتباعت قبول کی دیئے اگر اللہ لکھ دے وے تم آدھا ودا ہوئے یہ کئی بندے جو دے غریب ہونے نا میں امام حسین دی جواری کرا ہیں تے نوائی سنگے ہیں ان تے ونیا ذری دبوشا گھنیا میں کو عزت زہرا دی قسم ہے میں مطالعے دی بنیاد تے آدھا بیٹھا ادارے دا سربراہا ہی میں گل نہیں بیٹھا کریں دا مومنہ غریب ہمیں پیسے کٹھے نہ کر سنگا ہیں زہرا دے غریب بچڑے دی زیارت نئے ون سنگا یاد رکھیں جلے قبر جو ون کے سمسے حسین کربلائی چون زیارت کروا وانا سی حسین تیری قبر شاسی ہیں اتنے روایات ازادارو خدا شاہد اچانک جلے مومن ازادار مہتمی اپنی قبر سمجھنا تے اچانک اتنے جو بڑی اوکھی جگہ ہے بڑی اندھاری جگہ ہے بڑی ہولناک جگہ ہے سونی ودا ہوندہ ہے جو اتھا ملائکہ آندن تے ہونے میں کوئی یاد ہی دیویندے پائے ہیں نا تے اچانک قبر دے کونے جو آواز آندی ہائے غریب بندہ آدھے وہ جڑا میہ دینا ڈر میں دے ہوا دے کونے میری غربت دے ہو کے دے وانا اللہ یہ کیا دے میں عام نہیں تو میرے اکبر کو روندہ نہیں میں تے کو ودا روندہ اللہ زندگی دے